میں کیا بتلاواں اے ویکھنا مسلم پاک دے اندر بڑی مشہور روایت ہے تسی اکثر علماء کول سندے ہو حضرت اویس کرنی رحمہ اللہ حالانکہ نبی پاک دا زمانہ پایا ہے لیکن انہاں دی بوڑھی ماں ہے تے بیمار ہے اپنی ماں نو چھوڑ کے جا نہیں سکدے اپنی ماں دی خدمت اندر ہی لگے نے میرے پیغمبر علیہ السلام دا زمانہ پایا ہے لیکن سونے محبوب دی زیارت اس وجہ تو نہ کر سکے کہ ماں دی خدمت کرنے والا اور کوئی نہیں ماں دا سہارا اور کوئی نہیں حضرت اویس رضی اللہ رحمت اللہ علیہ اپنی ماں دی خدمت اندر ہی لگا ہے اپنے ماں نال اچھا سلوک کردا ہے تے خیال رکھدا ہے میرے آقا علیہ السلام نے کہ مجلس دے اندر فرمایا اور میرے سے آپا اے کرن قبیلے دے اندر ایک اویس نامی ہے فمرو ولیستغفر لکم انہاں نو برس دی بیماری لگی سی انہیں اپنی ماں دی خدمت نہیں کیتی ہے انہیں اپنی ماں دے نال پیار نہ کیتا ہے انہیں دعا کیتی تے رب نے بیماریاں دور کر دیتیاں نے اور میرے پروانو فمرو ولیستغفر لکم اگر تہاڈے اندروں کسے دی ملاقات اویس نال ہو جائے اندے کولو دعا کروایا جے رب اویس دی دعا رد نہیں جے کردا اپنی ماں دا اتنا خدمت گزارے ماں دی خدمت دی وجہ تو اللہ ملک العلام نے مستجاب الدعوات بنایا ہے پھر او بھی ویلایا حضرت عمر رضی اللہ تعالیٰ دا دور ہے حضرت عمر اکثر پوچھیا کر دے سن اور کرن دے اندروں کوئی اویس نامی بھی آیا ہے ایک ویلا آیا ملاقاتاں ہو جاندیاں نے حضرت اویس نال ملاقاتاں ہوئیاں تے جناب عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے اویس میں آمینہ دلال علیہ السلام کو لو سنے ہیں کہ جو بھی اویس نو ملے تے دعا کروایا جے اے اویس میرے واسطے دعا کرو اللہ منو معاف فرما دے اور ویرو اے ویکو نا مقام ویکو ماں دی خدمت دی وجہ تو اللہ ملک العلام اس بندے دی دعا رد نہیں جے کردہ اگر اے نعمت موجود سیال کو ڈوالیا میں ہاتھ جوڑ کے اپیل کرانگا اس نعمت دی قدر کر لو رب کعبہ دی قسم نعمت کھس جائے پھر بندہ بڑا ہی پچھوتاندہ ہے کاش کہ میں ایوی کر لیندہ ورنہ پچھو ہے زخمی در ربا نکلو خدا دی قسم رات نو نیند نہیں آندی پل پل میری اماں مینو یاد آندی ہے جس میری ماں نے مینو مشقت نال پڑھایا جس میری ماں نے بڑی محنت نال پڑھایا ہے آج او میری ماں مینو نظر نہیں آ رہی اور سونے ہو اے ویلا نہ گوایا جے قدرہ کر لو اپنے ماں باپ دیاں اپنے باپ دی خدمت کر لے اپنی ماں دی خدمت کر لے خدمت کرنا تیرا کم میں پھر دعا کری رب تیری دعا کدی بھی رد نہیں کرے گا اور میرے ویرہ قرآن سچ کہہ رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں باپ نال اچھا سلوک کرنا ہے اپنی اماں دا خیال رکھنا ہے اپنے ابو دا خیال رکھنا ہے میں کیوں نہ درد دل تواڈے سامنے رکھاں او ماما ورگا جگ وچ او میرے بھائیو ماں وغیرہ جگ دے وچ اور کوئی رشتہ کوئی نہیں اینیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹور جان جے ایک وار تے ماما لبدیاں نہیں اینیاں گوڑیاں ٹھنڈیاں چھاواں لبدیاں نہیں ٹور جان ایک وار تے ماما لبدیاں نہیں پتر پاویں لکھ جہان تو مندے نے پر ماں
کے سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں ٹر جان جے ایک وار دے ماواں لبدیاں نہیں او ماں دے وانگو کس نے درد ونڈونا اے ماں دے وانگو کس نے درد ونڈونا ایویں بوا کھڑ کے آکنے آنا ایویں رولا پانا ویرا لبدیاں نہیں ٹر جان جے ایک وار تے ماما لبدیاں نہیں او کم ایک دوستا آقا تینوں کر جائی ماں دے مرن تو پہلا مر جائی کم ایک دوستا تینوں آقا کر جائی ماں دے مرن تو پہلا مر جائی نہیں تے جگ اتے مرن نو تاواں لبدیاں نہیں ٹر جان جے ایک وار تے ماما لبدیاں نہیں اینیاں گوڑیاں جگ دے چاواں لبدیاں نہیں ٹر جان جے ایک وار تے ماما لبدیاں نہیں او ماں دا ربانی انتو چھوڑا سینائے آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پہنائے ماں دا ربانی انتو چھوڑا سینائے آپ ہی ڈگنا آپ ہی ٹہنا پہنائے پت بسم اللہ دیاں پھر صداماں لبدیاں نہیں ٹر جان جے ایک وار تے ماما لبدیاں اِنَّ لِلَّهِ اللہ صاحب دیاں ماما جو ٹر گئی اللہ انہاں دی قبر منور فرما اللہ جنہ دے والدین ٹر گئے قبر منور فرما 2 دن تو میری طبیعت خراب میری والدہ ہر وقت میرے کمرے اندر آیا کر دی سی کہ میرا پتر اب طرف تیری طبیعت ٹھیک ہے پرسوں دا کسی بھی نہیں پوچھے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ حضرات مہدہ